السلام علیکم۔ ایہہ پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار DVD، Kolian روڈ ڈنگا، کھاریاں، ضلع گجرات، اوہناں دی طرفوں پیش کیتا جا رہیا اے۔ السلام علیکم جی۔ ریاض، سعودی عرب وچ اسی اج کافی یار دوست اکٹھے ہوئے آں۔ اکٹھے ہون دا مقصد ایہہ سی کہ سائیں اعجاز صاحب، جیہڑے کہ تقریباً 9-10 سال توں سعودی عرب وچ نیں، اک بڑا چنگا تے بڑا سوہنا جیہا وقت گزریا سائیں دے نال۔ وقتاً فوقتاً اسی تہاڈے نال ایہناں دیاں کجھ گلاں شیئر کردے رہے آں، کدے کرامت نال، کدے احسان والے بھائی دے نال، یعنی مختلف بندیاں نال سائیں دے پروگرام ہوندے رہے نیں، کدے بلال نال تے کدے آصف نال۔ تے کافی سجناں دوستاں دی ڈیمانڈ اے بئی سائیں ہوراں نوں پاکستان کیوں نہیں لیاندے؟ سائیں ہوراں نے تیاری کر لئی پاکستان آن دی، ٹھیک اے۔ تے سائیں ہوری پاکستان جا رہے نیں۔ جناب خالد صاحب لالے موسے والے، جناب چوہدری اسجد صاحب لالے موسے والے تے لالا مشتاق مٹوارے والا، اوہناں دے ڈیرے تے اسی بیٹھے آں تے سائیں ہوراں دا الوداعی پروگرام کردے آں پئے۔ ٹھیک اے، اللہ انشاءاللہ سائیں ہوراں نوں خیر خیریت نال پاکستان چ لے کے جائے تے انشاءاللہ فیر اوتھے ایہناں نال ملاقات۔ آمین تے کر چھوڑو۔ سائیں اعجاز صاحب دی وکھری جیہی آواز تے وکھرا جیہا انداز۔ ماہیے، جھلی دیا جھلیا، اوہ سکوٹر والا مثلاً گانا۔ سسی۔ سسی، ہر چیز منفرد۔ سب توں وڈی چیز کہ بولن دا انداز، گل بات کرن دا انداز بڑا پیارا، بندے نوں محسوس نہیں ہون دیندے پردیس۔ ٹھیک اے، تے اسی پردیس وچ اکٹھے ہوئے آں تے سائیں ہوراں دے نال آخری پروگرام ساڈا سعودی عرب ریاض وچ۔ صحیح اے۔ چلو جی، تہاڈی واری۔ پہلا وی بھائی بشیر نال ای پروگرام ہویا تے آخری وی ایہناں نال ای اے۔ جدوں میں نواں نواں آیا نا، جی جی۔ تے ایہہ کہندے نیں ٹرائی لینی سائیں ہوراں دی۔ میرا اک دوست سی رجادی دا ریاض، جی جی۔ تے اک خالد لقمان دا۔ اوہناں نال میرا کوئی تعلق واسطہ سی تے اوہناں نے ایہناں نال رابطہ کیتا، کہندے نیں بھائی اک بندہ آیا یارا پاکستان، کوئی ماہیے شاہیے بولدا تے چلو تہانوں اوتھے لے کے چلیے۔ میں ٹھیک، اوس ویلے ڈسکاں چلدیاں سی، ہن تے ڈسکاں والا وی کم ختم ہو گیا۔ جی جی۔ بھائی ہوراں نے آکھیا اوہنوں لے کے آؤ ایتھے۔ اسی ایہناں کول گئے تے ایہناں کول نکا جیہا ایڈا سارا پتیلا آ، مار کے مصالحے بھن کے کھاندے، وڈا نہیں آیا۔ میں آکھیا آون دیو۔ فیر ایہناں دی مہربانی، ایہناں نے پاس کیتا۔ میں کہیا چلو ٹھیک اے۔ تے ایہہ ساڈے کینڈیڈیٹ نیں، ڈائریکٹر نیں۔ پہلا وی پروگرام ایہناں نال ای ہویا تے آخری وی ایہناں نال کر کے۔ السلام علیکم۔ تے خالد صاحب ایتھے ای ٹر گئے؟ ایتھے ای نیں۔ السلام علیکم۔ ایہہ پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار DVD، Kolian روڈ ڈنگا، کھاریاں، ضلع گجرات، اوہناں دی طرفوں پیش کیتا جا راہسی تے میری تیں ٹھگ باز دے پاروں، او تیتھوں نکھڑ کے میں کوئی مر نہیں ونجنا۔ اوئے پھل سائے ٹٹ ویندے نے ہاروں۔ تے میرا دعوی جدن مصیبتاں دی، کھنڈ ولیا کونج اڈاروں۔ توں آکھسیں سگما خضر ملا، اوئے مینوں کوئی نہیں پچنے دارو۔ بنگلہ لاکھ ہووے تے عشق رلا چھڈدا اے، بندہ جڈا وی چالاک ہووے۔ جیویں۔ میں دل دی دنیا چ تیرے باجھوں۔ اوئے ہوئے۔ جے کوئی وساواں تے کافر آکھیں، میں تیری چوکھٹ توں ساری زندگی جے سر اٹھاواں تے کافر آکھیں۔ تے کافر آکھیں۔ جے کر میری پوجا چ فرق آوی، اعجاز خنجر دی لوڑ کائی نہیں۔ او خدا گواہ ہے، توں اکھ چا بدلیں، میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ توں نہیں تے تیریاں یاداں۔ سہی۔ واہ جی واہ، واہ جی۔ یاداں دے سہارے جی لاں گے، توں ہور کسے سنگ جی صدقے۔ اسیں کلے کار جی لاں گے، توں نہیں تے تیریاں یاداں سہی۔ واہ جی۔ نہیں، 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 ضرور بھائی۔ اسیں اجڑے کجھ وی بچیا نہیں، اک آس اوہ وی ٹٹ گئی اے۔ ساڈے پیار تے ڈاکا وجیا اے، ساڈے دل دی نگری لٹ گئی اے۔ جا مٹھیاں نیندراں مانے توں، جا مٹھیاں نیندراں مانے توں۔ اسیں گن گن تارے جی لاں گے، توں ہور کسے سنگ جی صدقے۔ اسیں کلے کار جی لاں گے، توں نہیں تے تیریاں یاداں سہی۔ اساں یاد آئیے سانوں بھل جاویں، اساں مر گئے سانوں روویں نہ۔ ساڈی موت دا جشن مناویں توں، ساڈے غم وچ دکھی توں ہوویں نہ۔ ہن جنی زندگی باقی اے، اسیں مارے مارے جی لاں گے، توں ہور کسے سنگ جی صدقے۔ اسیں کلے کار جی لاں گے، توں نہیں تے تیریاں یاداں سہی۔ یاداں دے سہارے جی لاں گے، توں ہور کسے سنگ جی صدقے۔ اسیں کلے کار جی لاں گے، توں نہیں تے تیریاں یاداں سہی۔ اگے فقرہ باقی ہے نہیں کہ آخری فقرہ، شالا مل کے کوئی وچھڑے نہ، نیر ایہہ دعاواں منگدا اے۔ شالا مل کے کوئی وچھڑے نہ، لالا اعجاز دعاواں منگدا اے۔ دلدار بنا میرا رب جانے، اک پل وی مشکل لنگھدا نہیں۔ اوہ ہسدا روے بھاویں بولے نہ۔ اوہ دسدا روے بھاویں بولے نہ۔ اوہ دسدا روے بھاویں بولے نہ۔ اسیں مارے مارے جی لاں گے، توں ہور کسے سنگ جی صدقے۔ اسیں کلے کار جی لاں گے، توں نہیں تے تیریاں یاداں سہی۔ یاداں دے سہارے جی لاں گے، توں ہور کسے سنگ جی صدقے۔ اسیں کلے کار جی لاں گے، توں نہیں تے تیریاں یاداں سہی۔ واہ جی واہ جی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ السلام علیکم۔ ایہہ پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار DVD، Kohlian روڈ ڈینگا، کھاریاں، ضلع گجرات، اوہناں دی طرفوں پیش کیتا جا رہیا ہے۔ تے جتنے منگتیاں تے جو آندے اوہ منوا لیندیاں۔ کئی لان نہیں دیندے سورج کوں، کئی لتھا ہویا شمس ولا لیندے۔ تے گھر بہہ کے کھانے جنتاں دے، آرڈر دے کے منگوا لیندیاں۔ معروف جیہے جتیاں چا کے واہندے دریا ڈکوا دیندیاں۔ بس یا علی جی تیرے کرم دی لوڑ اے، مست موالیاں نوں، سارے حلالیاں نوں، رہ نہ جائے کوئی تھوڑ اے، تیرے کرم دی لوڑ اے۔ یا علی جی تیرے کرم دی لوڑ اے۔ جیہڑے نیں علی علی کردے، اوہ نہیں موت کولوں ڈردے۔ ہو جیہڑے نیں علی علی کردے، اوہ نہیں موت کولوں ڈردے۔ جنہاں ایہہ ورد پکا لیا، ہس کے اوہ سولی اتے چڑھدے۔ بھاویں توں مار دیویں، سولی توں چاڑھ دیویں۔ ساڈی تاں علی ہتھ ڈور اے، تیرے کرم دی لوڑ اے۔ یا علی جی، تیرے کرم دی لوڑ اے۔ لک لک کے ایتھوں تائیں پہنچیا اے، جنتیاں وچ آ کے بہہ گیا اے۔ ایہدا کوئی حل ہن سوچیے، بابا ایہہ پٹھے پیندے پے گیا اے۔ ایتھوں ہی اٹھاؤ اینوں، دوزخ پہنچاؤ اینوں، بڈھڑا فدک دا چور اے، تیرے کرم دی لوڑ اے۔ بس یا علی جی، تیرے کرم دی لوڑ اے۔ تسلیم کریندا تینڈے فرمان کوں جیویں، قدماں توں نہ رکھ دور ہو سلمان کوں جیویں۔ تسلیم کریندا تینڈے فرمان کوں جیویں۔ تیرے در دی گدائی کوں معراج سمجھدا، تیرے غازی دی نعلین کوں میں تاج سمجھدا۔ ازمیندا پیا ہیں مینڈے ایمان کوں جیویں۔ قدماں توں نہ رکھ دور ہو سلمان کوں جیویں۔ تسلیم کریندا تینڈے فرمان کوں جیویں۔ واہ جی واہ۔